اگی پا کے تھوڑا جیہا پھیر دیو اگے نوں۔ اگر چھڈ گیا یا کم کر گیا تاں تھوڑا جیہا ہور پھیر دیو۔ اگر اوہ تیز کرن لگ پیا تے واپس اوسے جگہ تے آ کے تھوڑا جیہا ایہنوں پچھے نوں کر دیو، چھڈ دیو۔ پچھے نوں گھٹدا جائے گا، جتھے ختم کر دے گا اوتھے رہنا۔ ٹھیک اے۔ ایتھے لگا ہوندا اے وال، ایڈجسٹمنٹ وال، جیہنوں یعنی کہ اسیں پریشر کنٹرول وال وی کہہ لیندے آں۔ ہاں جی، اوہنوں تسیں اگے میں تہانوں دسیا کہ اوہنوں پورا بند کر دیو تے فیر اوہنوں تھوڑا دو چکر کھول لو۔ اس توں بعد تھوڑا تھوڑا کر کے نا اک بندہ اتے ٹریکٹر نوں، اپنا سکریپر نوں تھلے اتے کرے تے دوسرا بندہ جیہڑا اے اوہ پچھوں ایہنوں وال نوں کنٹرول کرے۔ جتھے دوناں سائیڈاں تے تہاڈے نظر دے مطابق برابر کم کرے گا، اوتھے رکا۔ ٹھیک اے۔ تے باقی ایس چیز نوں تسیں نہیں چھیڑنا۔ ایہہ جیہڑیاں دونوں چیزاں نیں، ایہناں کابلاں نوں تسیں نہیں کھولنا۔ ایہدے وچ تہاڈے واسطے کوئی چیز نہیں ہیگی کہ ایہدے وچ کوئی خرابی تسیں دور کر لو، نہیں، ایہدے وچ کوئی خرابی نہیں ہے۔ ٹھیک اے، ایہنوں کھولنا ہی نہیں تسیں۔ ہور جی کہ کس طرح صاف کرنا اے۔ ایہہ ہیگی اے تھلے بیس، ایتھے وی تھلے لگا ہوندا اے سٹاپر، تھلے بند ہوندی اے۔ ایہہ مینوں پتہ کیوں لگے سی ایہہ؟ ایہناں دی میں تہانوں دس دینا کہ ایہہ اس واسطے لگے سیگے کہ اسیں پہلوں جیہڑے وی ساڈے سکریپر باہروں آئے سی نا، اوہناں دے اتے پچھے بکسا بنیا سی سکریپر دے اتے۔ ایہناں دے وچوں تھلے نوزلاں بنا کے نا لمبیاں لمبیاں، تے تھلے اس بکسے دے وچ دتیاں سی۔ بکسا کاہدے واسطے سیگا؟ بکسا سیگا موبلائل واسطے۔ موبلائل جیہڑا سی، اوہ بکسے چ ہوندا سی، تے جیہڑا جا رہیا نا ایہدے ٹریکٹر ول نوں، اوہ پی ٹی او شافٹ تک جاندا سی۔ پی ٹی او شافٹ دے اتے لگا سی پمپ۔ اس پمپ نے چکر دینے آ، تے موبلائل جیہڑا سرکولیٹ ہو کے تے اوہنے اپنا جیک نوں تھلے اتے کرنا اے، یعنی کہ ساڈی ضرورت اوہنے پوری کرنی۔ اوہ ایہہ اس واسطے سی تے ہن والیاں اسمبلیاں دے وچ نہیں آ رہے، کیونکہ ہن پاکستان آرٹیشن کر چکا اے ایہدے وچ۔ اسمبلی لگی ہوندی اے اس طرح کراہ دے اتے، ہاں جی، ایہدے اتے لگے ہوندے آ میگنیٹ۔ سر، میگنیٹ دا کی سسٹم اے جناب، کہ جدوں اپنا میگنیٹ چلدا جی، آئل رکدا، کی ہوندا اوہدے نال؟ سر جی، جس ویلے میگنیٹ چلدا اے نا، جس ویلے اسیں میگنیٹ نوں نپدے آں، ایس سائیڈ نوں اسیں کرنٹ دتا اے، جی جی۔ ایہدے وچ جیہڑی ایہہ سلاخ اے نا، ایہہ والی، ایہہ سلاخ نے جس ویلے اسیں ایہنوں نپنا اے نا، تے ایہہ سلاخ نے ایدھر نوں پچھاں نوں آؤنا، ایہدے وچ۔ ہاں جی، جس ویلے اسیں ایہنوں چھڈنا بٹن نوں، تے تھلے نوں جانا بلیڈ نے، اودوں ایہہ سائیڈ جیہڑی اے، ایہنے پچھے ہونا، ایہنے اوہدے وچ سٹ مارنی، ایہنے وال نوں اگوں پراں کرنا اے، ایہناں جگہ دے اتوں۔ ایہہ دیکھو۔ وال جیہڑا اے، اگر وال جس ویلے ایدھروں ایہہ سٹک نے سٹ ماری نا، تے وال نے ایدھر نوں چلے جانا۔ ایہہ جگہ خالی ہو جانی، موبلائل ایدھروں چلدا۔ جس ویلے اودھروں ایہنوں سٹ وجنی اے، ایہنے ایدھر نوں آ جانا، تے موبلائل ایدھروں چل پینا۔ ٹھیک اے، ایہہ موبلائل دی گیم اے ساری۔ ایہہ دیکھو، اک میں کھولی اے، ایہدے وچ ایہہ تن چیزاں نیں۔ سٹک، سپرنگ، واشر۔ ایہہ اس طرح، ایہدا منہ واشر دا تے ایہدا سپرنگ دے وچوں۔ ٹھیک۔ اسے طرح ہی اے۔ ایہہ تنوں چیزاں ہی نیں۔ تسیں اک چیز کہہ رہے سی کہ اوہ ہتھ نال ای کڈھنی اے، اوہنوں دبا دے کے تے سٹ نہیں مارنی، اوہ کیہڑی چیز سی؟ ایہو ای وال اے نا، میں دبا ہی نہیں ہوندے، میں تہانوں سٹ اوہی دیکھ۔ ہاں جی، میں پچھیا اوہ کیہڑی چیز اے جی؟ اوہ کڈھ کے تہانوں دکھاؤں۔ پسٹن اے کوئی چھوٹا جیہا۔ ایہہ وال نیں۔ ایہدے اتے کوئی رنگ نہیں ہوندا۔ صحیح اے جی۔ ایہدے وچ جیہڑیاں نیں کالراں، اوہدے وچ ای ایہنے چلنا۔ کوئی رنگ نہیں ایہدے چ ہوندا۔ تے ایہنوں سٹ مار کے اس توں نہیں نکلنا کہ ایہہ اندروں جیہڑی کالر بھر گئی، اسمبلی ختم۔ ٹھیک اے؟ صحیح اے۔ ایہہ وال نکل گیا باہر، ہن کی کرنا اے؟ ہن اسیں جی چوک کھچنی اے ٹریکٹر دی تھوڑی جیہی۔ اگر اسیں ڈائریکٹ سیلف ماراں گے، ٹریکٹر سٹارٹ ہو گیا تاں تہانوں بلیک بہت زیادہ نکل جائے گا۔ ایہہ سر جدوں والو کڈھنا اودوں ٹریکٹر سٹارٹ دے اتے کڈھنا جی؟ نہیں نہیں، بند تے۔ سٹارٹ تے تسیں کڈھ نہیں سکدے۔ چوک کراہ تھلے ہووے تہاڈا زمین تے لگا۔ ہاں جی۔ بلیڈ تہاڈا زمین دے اتے ہووے۔ ہاں جی۔ ٹریکٹر تہاڈا بند ہووے۔ صحیح۔ اگر تہاڈا ٹریکٹر بند نہیں اے تے کم از کم تہاڈا جیہڑا پچھے پریشر والا والو لگا نا، اوہ تے بند ہو سکدا، اوہنوں بند کر، اگر تسیں ٹریکٹر نہیں بند کرنا چاہندے۔ اس توں بعد تسیں سپلٹ نوں کھولنا اے۔ ایہہ والو سر دوناں سائیڈاں توں نکل سکدا، جیہڑی سائیڈ توں؟ دونوں سائیڈاں توں نکل سکدا اے، لیکن اک سائیڈ توں تھوڑا جیہا سخت نکلے گا۔ جس سائیڈ نوں آسانی نال نکلے، اس سائیڈ نوں تسیں کرو۔ ٹھیک اے؟ جس طرح تسیں ایہنوں تھوڑا جیہا اس طرح کر کے ایہنوں اپنا، ایہہ دیکھو نا، آرام نال پے جاندا۔ تھوڑا جیہا دیکھ کے پائی جاؤ۔ ایہنوں تسیں ایدھروں اگر پاؤ گے نا، تے تھوڑا جیہا ہارڈ نکلے گا، نکل جائے گا لیکن سخت نکلے گا۔ تے اگر ایدھروں اسیں کڈھاں گے، تے ایدھروں کیونکہ اوہدی کالر اک پاسوں تھوڑی جیہی ہوندی آ پتلی، اوہ آرام نال نکل جائے گا۔ ایہنوں میں لگاؤنا۔ اسمبلی دے متعلق، لیکن پریکٹیکل جیہڑا اے اوہ تہانوں ایتھوں دس دیندے آں۔ باقی اسمبلی دے اوہ کئی ٹریکٹراں نوں لگیاں، روسی ٹریکٹراں نوں اسمبلیاں لگیاں۔ روسی ٹریکٹر دی اسمبلی جیہڑی ہوندی اے نا، اوہ یعنی کہ دوسری اسمبلی دی نسبت اوہدی عمر تھوڑی ہوندی اے۔ ایہہ روسی ٹریکٹر چلاؤن والا میں دسنا چاہندا، کیونکہ روسی دے اوہ لاؤندے نیں سٹیئرنگ والے پمپ دے نال۔ سٹیئرنگ والے پمپ دے وچ تیل ہوندا اے سارا ای 6 لیٹر، اینا ای ہوندا نا؟ جی۔ ہاں جی۔ 6 لیٹر دے نال اسمبلی بہت زیادہ گرم ہو جاندی اے۔ نہیں نا زیادہ ہوندا۔ جیہدے نال ایہہ کچرا وی زیادہ بنائے گی فیر۔ ہاں جی۔ جس ویلے کچرا ایہدے وچ پھسے گا، ایہہ خراب کرے گی۔ تے دوسرا، ایہدا والو جیہڑا نا، والو جیویں گرم ہوئے گا، اوہ چکراں چ لگ لگ کے نا اسمبلی دی چلکا ہو جائے گی۔ اس واسطے ذرا اگر تسیں روسی نوں لاؤنا نا، تاں اوہدے پمپ دے نال تسیں ایہدے اک اضافی بکسا لاؤ، تاکہ تہاڈے موبلائل جیہڑا نا، اوہدے ٹھنڈا ہو کے تے اگے آوے۔ ایہہ بہت ضروری اے۔ تے باقی میں تہانوں ایہہ وی دسیا سی کہ جدوں اسمبلی the work دیکھنا اے نا، ورک اوہدا ایہو ای چیک کرنا اے کہ جس سپیڈ نال اپر جا رہی اے، اوسے سپیڈ نال تھلے آؤنی چاہیدی۔ اگر اوہ گھٹ ودھ اے تے پچھوں والو دے نال ایڈجسٹمنٹ کرو، اک بندہ اتے بہے، دوسرا بندہ ہتھ نال تھوڑا جیہا والو کرے۔ ایہہ نہیں وی یکدم گیڑے کڈھا دینے آ، تھوڑا تھوڑا کر کے، یا اک واری تسیں فل والو بند کر لو۔ اک آسان جیہا طریقہ اے، فل والو اک واری بند کر لو، فیر اوہنوں دو چکر پورے کھول لو۔ دو چکر کھولن توں بعد اوہنوں تھلے اتے کر کے دیکھو۔ اگر تھوڑا بہتا پرابلم کر رہی اے تاں تھوڑا جیہا ہور کھولو۔ یعنی کہ اس توں بعد تسیں تھوڑا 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 کر کے کھولو گے نا، تاں جتھے دونوں سائیڈاں تے برابر کم کرے گی، اوتھے کر لو، الگ دے صحیح کم کرے گی۔